اللہ تعالی علیہ وآلہ وسلم دے غلامو حضرت علی بن صالح حضرت حسن بن صالح اے دوویں برا نے انہاں دا طریقہ کار کیے انہاں دا گھر اوے جس گھر وچ اللہ دا قرآن پڑھیا جاندا ہے تے اللہ دا قرآن نہیں ہے کہ ایک سپارہ روزانہ دا پڑھ دے نے 2 پڑھ دے نے 4 پڑھ دے نے 10 پڑھ دے نے 15 پڑھ دے نے 20 پڑھ دے نے بلکہ انہاں دا طریقہ کار وے کہ انہاں دے گھر وچ ہر روز ایک قرآن پڑھیا جاندا ہے حضرت علی بن صالح حضرت حسن بن صالح دوویں برا نے ایک انہاں دی اماں ہے یعنی 3 جنے نے پر انہاں دا طریقہ کار کیے روزانہ ایک قرآن ختم کر دینے دا ماں سپارے پڑھ دیے دا برا دوویں یعنی دا کر کے پڑھ دینے 20 سپارے دوویں برا 10 سپارے اماں پڑھ دیے یعنی ہر روز ایک قرآن ختم کر دینے وقت گزریا اے دنیا فانی ہے اینو دنیا نو چھڑ کے آخر جانا ہے حضرت علی بن صالح تے حضرت حسن بن صالح انہاں دی ماں دا وقت قریب آیا موت آ گئی جدو دنیا تو چلے گئیاں ہن اے دوویں برا آپس وچ بیٹھ گئے تے آپس وچ مشورہ کر دینے جدو اماں زندہ سی اللہ دا پورا قرآن گھر وچ پڑھیا جاندا سی اے بھائی جان ہن دوویں آپا رہ گئے ہیں پر قرآن دی تلاوت وچ کمی نہیں آنی چاہیے جیڑی اماں دے حصے وچ دا آوندے نے ہن 5 تو رکھ لے 5 میں رکھنا یعنی 15 تو پڑھنے نے 15 اللہ دا قرآن دے سپارے میں پڑھاں گا حضرت علی بن صالح فرماندے نے حضرت حسن بن صالح فرماندے نے اساں دوواں قرآن پڑھنا شروع کیتا 15 سپارے پڑھ دے 15 میں پڑھنا وقت گزردا گیا حضرت علی بن صالح بھی دنیا تو چلے گئے ہن گھر دے وچ ایک جنا ہے جن دا نام حضرت حسن بن صالح وے انہاں ہن ارادہ کیتا اللہ دا پاک کلام اللہ دا قرآن گھر وچ روزانہ پڑھیا جاندا سی اما دنیا تو چلی گئی 10 سپارے اسا اپنے ذمے لے یعنی 15 پڑھ دے رہے ہن برا بھی چلا گیا ہے ہن 30 سپارے رہ گئے نے حضرت حسن بن صالح نے اکلیاں گھر وچ بیٹھ کے قرآن دی تلاوت وچ کمی کوئی نہیں آن دتی بلکہ 30 سپارے پڑھ دینے حضرت علی بن حضرت صالح بن حضرت حسن بن صالح 30 سپارے پڑھ دینے اللہ دا پورا قرآن پڑھ دینے اکلے گھر وچ رہ گئے قرآن پڑھ دے رہے روزانہ قرآن ختم کر دے رہے وقت آیا انہاں دی موت دا وقت قریب آ گیا گھر وچ 4 پائی تے بیٹھے نے انہاں دا قریبی رشتہ دار او بھی کولے تے انہاں نے 4 پائی تے بیٹھ کے لمے پے نے آخری وقت تے پانی منگیا انہاں دا جڑا رشتہ دار او نماز وچ مصروف آ پانی دین وچ دیر ہو گئی یعنی نماز پڑھاں گے تے پانی دیاں گے حضرت حسن بن صالح بیمار نے حالت جناب موت دا وقت قریب پانی منگیا جڑا کولے او نماز پیا پڑھدا ہے تھوڑی دیر تو بعد جدو سلام پھریا انہاں نے جناب پانی پیش کیتا حضرت حسن بن صالح فرماندے نے میں پانی پی لیا ہے او بندہ کہندا ہے کمال ایتھے ہور ہے کوئی نہ میں نماز پیا پڑھدا سی تسی پانی منگیا ہے تانوں پانی دین والا کون ہے پانی کیویں پیتا جے حضرت حسن بن صالح فرماندے نے جدو میں پانی منگیا ہے تسی نماز پہ پڑھ دے سی اللہ دا فرشتہ جبریل آ گیا سی
اللہ دا فرشتہ جبریل آیا انہاں پانی بھی دیتا ہے تے انہاں نے فرمایا ہے یعنی حضرت جبریل امین نے مینوں پانی بھی پلایا اور اللہ دا فرشتہ فرشتیاں دا سردار اے فرما گیا ہے کہ اللہ تعالی نے انبیاء صدیقین شہداء صالحین یعنی نیک لوگ نیک بندے جنہ تے اللہ دا انعام ہے اے جناب انعام یافتہ لوگ جنہ دا ذکر قرآن چایا ہے اے نال لوگاں دے بارے اللہ دا قرآن گواہی دیندا ہے یعنی انبیاء صدیقین شہداء صالحین اے اللہ دے انعام یافتہ لوگ نے تے جبریل آ کے فرما گیا ہے اے حسن بن صالح تیری اماں بھی تیرا بھائی بھی تمہیں بھی انہاں انعام یافتہ لوگاں وچ شامل جے حضرت جبریل آ کے پانی بھی دیتا تے خوشخبری بھی دیتی کہ تیری ماں بھی تے تسی دوویں بھرا تسی بھی انہاں انعام یافتہ لوگاں وچ شامل جے جنہاں نو انعام یافتہ اللہ دا قرآن کہندا ہے یعنی انبیاء صدیقین شہداء اور صالحین اللہ فرماندا ہے نیک لوگ نے انعام یافتہ لوگ نے اللہ دا انہاں تے انعام ہے تے جیڑا روزانہ قرآن دی تلاوت کردا ہوئے اللہ تعالی انہاں نو خوشخبری دیندا ہے کہ جیڑا میرے کلام دی تلاوت کردے نے گھر وچ بیٹھ کے او بھی انہاں انعام یافتہ لوگاں دے اندر شامل نے